السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں اپنے کلام کا آغاز حمد باری تعالیٰ سے کرتا ہوں اور اللہ تبارک و تعالیٰ سے دعا بھی کرتا ہوں اللہ تعالیٰ ہم سب کی آج کی حاضری کو اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے، اور ہم سب کی صبح کی نماز پڑھی ہوئی، جمعہ پڑھا ہوا اور عصر کی نماز اللہ تعالیٰ اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ شاعر کیا کہتا ہے؟ پنجابی کلام ہے تاکہ لوگ ذرا اکٹھے بھی ہو جائیں، ذرا توجہ کرنا۔ پھر میں کیوں نہ کہہ دیواں اللہ دے دار اُتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ دے دار اُتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے، مان لے میری تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ دے دار اُتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ رحیم ہے، اللہ رحیم ہے، بڑا کریم ہے، رو کے رب نو مناتے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ دے دار اُتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے، مان لے میری تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے، خالق مالک اللہ سب دا داتا اللہ، خالق مالک اللہ تھاں تھاں رزق پہنچاوندا، حاجت روائے حاجت روائے مشکل کشائے، منگ لے تو بھی ذرا تے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ دے دار اُتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے، مان لے میری تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے، قرآن نو مان لے حدیث نو پڑھ لے، قرآن نو پڑھ لے حدیث نو مان لے سونا اسلام تے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ دے دار اُتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے، اے مان لے میری تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے، قبر اندھیری ہے جو کرنی سو برنی ہے، اے قبر اندھیری ہے جو کرنی سو برنی ہے، عملہ دا دیا تو جلاتے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ دے دار اُتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے، اے مان لے میری تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے، آقا ہمارے بڑی شان والے، آقا ہمارے اچھی شان والے، تو درود آقا تے پہنچاتے ویکھی تینوں رنگ لگ جان گے، اللہ دے دار اُتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے، اوے مان لے میری تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ رحمت کے ساتھ ساتھ کیوں نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی عظمت میں ایک نعت بھی ہو جائے۔ شاعر کیا کہتا ہے؟ اللہ کی توفیق کے ساتھ یہ کلام میں نے لکھا ہے، یہ میں نے جو میرے ہیں، اللہ کی توفیق کے ساتھ توجہ فرمانا۔ شاعر کیا کہتا ہے؟ جیدہ سارا جگ پروانہ ہے، جیدہ سارا جگ پروانہ ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین دا نانا ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین دا نانا ہے، اور کیا
اللہ سارے مکے مدینے دیا حاضریاں نصیب کر دیں کیا بات مدینے دی خوشبو وچا خوشبو وکھری ساڈے نبی دے پسینے دی اوے خوشبو وچا خوشبو وکھری میرے نبی دے پسینے دی اور زمزم دا پانی زمزم دا پانی اوے جتلا مدنی دینا اے اونج بھی تے جانی اور گلہ پھل کا پار دیا یارو گلہ پھل کا پار دیا آؤ آج اوے حمدہ کریے آؤ آج نعتہ پڑھیے سونے رب دے یار دیا پھر میں کیوں نہ کہہ دے ماں سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال اوے سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال او دی شان بلے بلے او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال کون ملے او دے نال اوے اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دیتے مل دی مثال نہیں اوے اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دیتے مل دی مثال نہیں او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال اوے سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال اوے کنڈے بچھاون غیری ہس کے بلاوے سونا اوے دشمناں دیاں دیاں نوں وی چادرا پواوے سونا اوے دشمناں دیاں دیاں نوں وی چادرا پواوے سونا بڑا کریم المزاج کرے دلایو تے راج کون ملے او دے نال اوے بڑا کریم المزاج کرے دلایو تے راج کون ملے او دے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سجدے اداون والا رب نو مناون والا امت لئی اٹھ کے تے تہجد اداون والا امتیوں کہہ دے سبحان اللہ اوے سجدے اداون والا رب نو مناون والا امت لئی اٹھ کے تے سجدے اداون والا
بڑا کریم المزاج ہاں ربا کرم کماوی میری امت بچاوی کون ملے او دے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال او دی شان بلے بلے او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال سچ دس نے حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لال سانو دس نے حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لال اگلا شعر بڑی محبت دے پیار والا اوے رب چاہے تے چند توڑ دے وے اوے عقیدہ بھی نوٹ کرو ساڈا عقیدہ رب چاہے تے چند توڑ دے وے اوے ڈوبا سورج بھی او موڑ دے وے رب چاہے تے چند توڑ دے وے ڈوبا سورج بھی او موڑ دے وے رخ قدمہ دے وچ آوے اوے رخ قدمہ دے وچ آوے اشارہ کرے جے انگلی نال سچ دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لال سانو دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لال اور حضرت حلیمہ کی فرمانیاں نے میرا بچہ اللہ تیری محبت قبول فرمائے تسی نبی پاک نال محبت کر دے ہو اپنی محبت دا اظہار کر دے ہو اپنے شاعراں نال محبت کر دے ہو اللہ تعالیٰ تارے کاروبار اندر برکتاں ہی برکتاں نازل فرمائے کہہ دے ہو آمین حضرت حلیمہ کی فرمانیاں نے نی تو سچایا نا اے یتیم جوہاں نی پر رب دیئے تقسیم جوہاں نی تو سچایا نا اے یتیم جوہاں پر رب دیئے تقسیم جوہاں تسی چالے بال امیران دے تسی چالے بال امیران دے تن باؤ ہے نمان امیران دے محشر تائی ہن دائی نرل سی میرے بختانال سچ دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لال سانو دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لال اور اگے جا کے حضرت حلیمہ کی فرمانیاں نے نیچے جنو یتیم سمجھ کے تسا چھوڑایا نی مخ پیارے تو تسا موڑایا ات سونا بے مثال ویے ات سونا بے مثال ویے بی بی آمینہ دلال ویے نیت سونا بے مثال ویے ات سونا بے مثال ویے بی بی آمینہ دلال ویے مٹ گئے غم تے دکھڑے سب ہاں مٹ گئے غم تے دکھڑے سب میں تا ہو گئی مالا مال سچ دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لال سانو دس نی حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لال آخری شعر بڑی محبت دے پیار والا میں انج اشارہ کرا تے گج کے سبحان اللہ کہہ دینا قرآن دا ترجمہ آ گیا قرآن دا اکھیاں مازا والبصر واللیل تے سوہنے وال
میرے آقا دیاں اکھیاں مازا والبصر واللیل دے سوہنے وال جیڑا ویکھے ڈلدا جاوے جیڑا ویکھے ڈلدا جاوے کرے جانو نا تو نثار سچ دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لال لکدا پھردا چن آسمان جیڑا ویکھ کے حسن و جمال۔ السلام علیکم ورحمۃ اللہ۔